وسلم دی معیت دے وچ نجات دا راہ کہ نجات دا راہ میں کدھروں نال پانا سی رسول پاک صلی اللہ علیہ وسلم کے تو معیت دا راہ نجات دا کیویں حاصل ہونا سی حضور دی معیت دے نال اس واسطے مولانا روم دا مقبول بارگاہ رسالت شیر مثنوی شریف دا جڑا پورے جہانہ دے وچ پڑھیا جاندا ہے پوری دنیا دے اتے پڑھیا جاندا ہے اے جہان عالم کثرت نہیں ہاں بڑے جہان نے خدا دے روحاں بھی پئیاں پڑھ دیاں ہون گیاں اس گل تو آپ نے خراج عقیدت پیش کردیاں جڑا فرمایا سید و سرور محمد نور جام کہ تسی میرے روح دا نور جے میرے جان دا نور جے بہتر و مہتر شفیع مجرماں ایک دیکھو سید سرور پھر حضور دا اسم مبارک پھر اپنی گال نو کیتا نور جان پھر بہتر پھر مہتر پھر شفیع مجرماں اے وہ طریقہ ہے انہاں دا جنہ جانیا ہے خدا دی ذات نو اس نعمت نو جنہ جانیا تے پہچانیا ہے کہ کی ملیا بارگاہ رسالت دے وچوں سانو انہاں اپنی عقیدت دا اس عطا کرن والے دی ذات دے واسطے شکرانے دے لفظ کی سید و سرور محمد نور جان اور اے آپ دا طریقہ اور اے آپ دا جڑا انداز ہے صرف ایسے شعر چ نہیں مثنوی شریف دی جس جگہ تے مقام رسالت دا ذکر ہوئے گا حضور دی ذات دا مولانا روم ہر دفعہ وکھرا لقب لے آ کے بیان کرن گے